آ گئی یہ سہارا سٹی میں بیٹا، یہ ریٹ میں نے کتنی دفعہ بولا، سہارا سٹی میں آپ کہیں بھی چلے جائیں، پورے پاکستان میں کہیں چلے، جس کو بھی اپنا دکھ سنائیں گے وہ مذاق بھی بنائے گا، دو تین آدمی کو بتائے گا بھی، چھوڑ یار یہ دیکھو رونی ہے، ایک کو ہستی عرش دے نیچے فرش دے اوپر تانوں جملہ کہنے لگا ہے، اللہ وعدہ لا شریک جڑا تیرا دکھ سن کے تے دکھ نو ونڈاندا ہے، تیرے دکھاں دا مداوا کرتا ہے، جتنے تینوں دکھ نے تو اپنے مالک نو سنا، بے نیاز نو سنا تے تیرے دکھاں دا مداوا۔ یہ بھائی چودھری ذوالفقار صاحب، حضرت علامہ اسلم صدیقی صاحب امیر ضلع اکاڑا، اور ان کے ساتھ راؤ عتیق گور صاحب پریس کلب سے، اور بھائی عبدالوکیل صاحب اور علماء کرام اور جتنے دوست بیٹھے ہیں، میں آپ کی موجودگی میں یہ کہوں گا کہ بندہ بندے نو دکھ سنائے نا تے دکھاں دا مذاق بندا ہے۔ حضرت یعقوب علیہ السلام نے 40 سال اللہ نو دکھ سنایا ہے، اللہ نے پھر جدو دکھ دا مداوا کیتا تے پتر گواچیا بادشاہ بنا کے ملایا ہے۔ ایتھے جنے مرضی کسی کے دکھ سنا لو، اے بندہ تویزہ والے آگے جا کے دکھ پہلا سناندا ہے، انہوں کہندا ہے جا کے، انہوں جا کے کہہ دیتا ہے بھئی کرنٹ اگر کام بھی ہوگا تو آواز تھوڑی مجھے اتنی زیادہ نہیں چاہیے تو اب یہ چلوائیں لیں۔ جتنے آپ بیٹھے ہیں یہ جملہ ایمان والا ہے کہ بندہ جتنا ایمان والا اونچا ہو، جنا مرضی دکھ سنائے دنیا والے مذاق بناندے نے، مگر اللہ کی قسم اٹھاتا ہوں اللہ دے اگے کلی کیڑی رو پوے تو عرش عظیم تے سن لیندا ہے۔ انا سورت نمل 19 سپارہ 90 93 آیتاں 7 رکوع نے اس سورت، اللہ نے سورت نمل کیڑی دے نام تے اتار دیتی، صرف کیڑی نے اینا ہی کام کیتا سی، سلیمان علیہ السلام دا لشکر دیکھ کے تے اپنی قوم نو کیا کہ اندر وڑ جاؤ، نہیں تے جناب تسی تھلے آن کے مر جانا ہے، وَهُمْ لَا يَشْعُرُونَ، تے انہاں نو خبر تک نہیں ہونی، انہاں دا جانا ککھ نہیں، تہاڈا رہنا ککھ۔ فوج آ رہی حضرت سلیمان علیہ السلام دا، وَحُشِرَ عَلَيْهِ سلیمان، حضرت سلیمان علیہ السلام دا لشکر آ رہا ہے، کیڑی زمین تے اپنی قوم دی خیر خائی کیتی، اللہ نے کہا تینوں نہ تو لالچ بھی کوئی نہیں، تے تو انچ دا 5-6 حصہ ہو کے اپنی قوم دی خیر خائی کیتی ہے، انہاں دے دکھ نو اپنا دکھ سمجھیا ہے، اللہ نے کہا جب قیامت تک تیرے نام تے سورت اتروا دوں۔ کلے کلیاں چ 10 چ ہوئے گی، 20 چ ہوئے گی، 5 کلیاں چ چوری صاحب دا نام لکھیا گیا نا سارا سٹی والے کہ فلانے نے کلونی کٹی بھئی موبائل چھوڑیو میرا چان، وہ مکھن ادھر وہ بعد چ گل کری انہیں مر جانا، گھنٹے کے بعد کر لوں گے میرا چان، میرے سامنے بیٹھ کے موبائل نہیں ایکچولی یوز کرنا، جدو محفل چایا کرو تے اندے کنیکٹ ختم کریا کرو، حضور دی محفل چان کے دنیا نہ رابطہ رکھنا تے پھر بندہ حضور دی محفل چ نہ آئے۔ اللہ رسول دی محفل چان دا مقصد ہے سارے جہان نہ کٹ کے تے بے نیاز نہ نیٹ ورک جوڑنا، ساڈا مسجداں چان کے بھی اسی اعتکاف تے بھی مسئلے پوچھتے رہنے، وہ جی اعتکاف چ موبائل لے کے بہنا جائز ہے، تے تینوں کیڑا ایڈا پھا آیا جڑا اعتکاف تے بہنا تو نہ بہ، جی اعتکاف تے بھی دنیا میں رابطے چ رہنا، موبائل چلانا ہے، اسی جلسے جو موبائل چلانے، ہر جگہ تے موبائل چلانے، اور کتنے تسی بیٹھے جے حضور دی محفل چ سارے موبائل، اس چیز دے بڑا خلاف، میں ڈسٹربنگ نہیں پسند کردا ہوندا، میں جننے ویندا رہنا تسی حضور دے چوکیدار ہو، میں اج تہاڈا چاہنا کہ نکی جی گل چکیدہ بناواں کہ انچ دا 26 حصہ کیڑی چیونٹی آنٹ اگر اپنی قوم دی خیر خائی کر کے، ماسٹر صاحب اپنی قوم دی خیر خائی کر کے وہ جنت نبی اللہ نہ لالچ رکھ دیئے تے نہ عرش عظیم دے سائے دا لالچ رکھ دیئے، کیونکہ جانور حیوان اشرات انہوں نے جنت تو زلدہ تے فکر ہی کرنی، مگر انہیں اپنی قوم دی فکر کی تھی۔ آج کتنے تسی مسلمان بڑا بیٹھے جے حضور دے چوکیدار بیٹھے جے، کملی والے دے چوکیدار بیٹھے جے، میں تانوں یہ سوال اس واسطے کیتا ہے کیڑی اپنی عرض بارش واسطے بھی کرے تے اللہ نو کہ اللہ اسی دکھی ہیں، سانو بارش چاہیے، میہ چاہیے،
تے اللہ آسمان تو نبی سلیمان علیہ السلام دے کان چ پا کے کہندا فتبسم ضاحکا من قولها حضرت سلیمان علیہ السلام مسکرا پے تے کہندے نے چلو چلیے جڑا دکھ سانو لگا سی کیڑی نے سنا لیا تے عرش والے نے سن لیا ہن میں دوبارہ شعر پڑھا تے چس آئے گی کہ دکھ ایتھے تسی جاندے جو سارے تویز والے کول وہ جی میرا کام نہیں چلتا میں بڑا دکھی ہے کرائے درے دے تھک گیا ہے راس کھا لیے دکان نہیں چلتی وہ جی میرا کام نہیں چلتا وہ آندا بس 5000 10,000 مینوں پڑا تیرا چلے نہ چلے میرا چل گیا تے ساڈی کام آندی ہے بلے وہ چلے ہو تہاڈے کول درود پاک ہے درود پاک پڑھیا کرو اللہ بن منگیاں سب کچھ عطا کر دے گا کتنے تسی بیٹھے ہاں ہاتھ کھڑے کر کے وعدہ کرو کہ سارے اندے رزق دا خالق مالک رازق کون ہے اللہ تو جدوں اللہ ہے تے پھر سانو اینا مصنوعی لوگاں نال رابطہ کرن دی کیا ضرورت ہن تسی دسو کئی بندے مسجد دے مولوی کول بیٹھے ہوندے نے وہ جی ساڈا کچھ حساب لاؤ ساڈے کسی نے رزق بند کر دیتا ہے ساڈا کام بند دیتا ہے بولو رزق کون دیندا ہے اللہ تے جنوں اللہ رزق دوے کوئی روک سکدا اگر بن دوے تو اللہ تو ڈاڈا ہویا پھر یہ تو کفریہ کلمہ ہے بندے دا ایمان ہی لگا جاندہ ہے بندے دا ایمان پڑھ کے نہ ایمان دی تجدید کرنی پینی ہے انہوں کلمہ پڑھ کے پھر مسلمان ہونا پینا ہے کیونکہ اللہ کہنا ہے کہ میرا انکاری تے مسلمان ہی نہیں رہندا تے بولو بھئی سب دا ایمان ہے کہ سب تو اونچا اور سب تو ڈاڈا اور سب تو اختیار والا نا جی کائنات اگر ہستی ہے تے انہوں رب العالمین کہندے ہیں آج کتنے مسلمانوں دا عقیدہ کمزور ہو چکا ہے وہ جی سانو جناب اعلیٰ کو ہاتھ ویکھو جی کئی منڈے میں ویکھے پڑھے لکھے ہوتے ساڑھے لاہور ہوتے جائیے نا پارٹی تو ہوتے فٹ پاتھ تے توتے والے پھال لے کے بیٹھے ہوندے نے یہ منڈے پڑھے لکھے میں ویکھیا پینٹا پاگل دی ساڈی فال کڈو میری قسمت چ کی ہے میں کہا جو ایڈا کرو ہوندا تے ایتھے فٹ پاتھ تے کس نہیں کرتا اللہ دی قسمیں بندیاں دی داڑیاں سفید ہو گئی نے تے پنڈاں جو حساب لوان جاندے نے جی وہ میری چوری ہو گئی ہے جی کو مولوی جی حساب کرو تے مولوی پھر قرآن نو رسی بن کے اوتے کینچی انج پا کے تو دی فال کر دے تو قرآن ہلدا ہے تے آندے نے اللہ دی کلام بول میں چوری کنے کیتی ہے میں سوال کرنا چاہنا ہے اگر جی تہاڈیاں چوریاں اے تویزاں والے تے مولوی لب دے نے بولو تے ساڈی حکومت نو یہ پتہ نہیں لگن دیا کڑی ویچی کنے ہے تے لیاندی سانو کڑی دا ہی نہیں پتہ لگن دیا کہ کنے دی ویکھی تے کنی لوڑ سی مجھے وہ ہے نا یہ چیزاں ویچنا نشائیاں دی خاص نشانی ہے جب کر کے تقریر سونے بچے تسی جنے بیٹھے جے آج اپنا ذہن بنا لیں کہ بولو غیب دیاں خبراں کون جاندا ہے اپنا ذہن بنائیں یہ مت کسی کے آگے ہاتھ کیا کریں میرا کہ یار سی دا ٹریکٹر چوری ہو گیا تے میں نے کہا مولوی تو حساب لاؤ میں کہا میری تے 40 دن نماز ہی قبول نہیں ہونی میں تیرا جی حساب لاواں تے کہندا پھر میں کہا میں نہیں یہ کام کردا ان شرک لظلم عظیم تے کہندا پھر کرنا کنے میں کہا تینوں پتہ ہوے تے کہندا جی میں کہا میرے نظر چ تو پڑھ یا ایو یا قیوم برحمتک استغیث نبی انا للہ و انا الیہ راجعون اللہم صلی علی محمد انما اشکو بثی و حزنی اللہ میں کہا تو پڑھ بیٹا نہ کرو بات ہے کار تسی ماما نوں ستوندے جے تے مولویوں ستوندے جے دھیان کر میرا چان ادھر وے میرے اے جنے تسی بیٹھے جے سنو میں انہوں کہا بھی وظیفہ پڑھ کہندا نہیں ایک میرا بیلی ہے گا وہ آندا میں حساب لا لینا تے میں کہا پھر حساب لا لو کدے کولوں آنا ہے جی فلانے کول میں کہا جا وہ چلے گیا انہیں آکھیا میں 3 لاکھ روپیہ لواں گا تے دساں گا ٹریکٹر کتے کھڑا ہے انہوں نے کہا چل ٹھیک ہے 3 لاکھ لے لی میں پوچھا وا میرے کو آیا آندا جی 3 لاکھ مانگدا ہے میں ٹریکٹر کنے دا ہے 6 لاکھ دا تے میں کاغذ ہے گئی کہندا ہے نے میں کہا کاغذ پھڑ کے لیا کے انہوں جا کے دے انہوں کہا تینوں پتا جتے کھلوتا ہے تو 3 لاکھ مینوں پڑا ٹریکٹر 6 لاکھ دا بیچ نہ تویز والا لبا تے نہ ٹریکٹر ہی لبا وہ لالچی جیوندا ہوئے تے ٹھگ بھکھا اچھی بولو ٹھگ بھکھا جنی قوم بیٹھی ہے جے تہاڈے چ بھی کوئی لالچی ہویا نا تے کتے نہ کتے ٹھگیا جا منڈے ایم اے پڑھ کے ٹھگیندے نے تسی آکھو کہ ایم اے پڑھیا بندہ بھی ٹھگی جاندا ہے تے ٹھگیندے نہیں
प्राइम मिनिस्टर हो के 2 अरब की घड़ी तो थोड़े जे करोड़ों च बेच बैठा है। वो बोलो नहीं रेट का पता लगा। तानू ही मैं गल समझाउंदे इन्ने बैठे जिन्हें तुसी मुसलमान भरा बैठे जरा लफ्ज़ सुनिया जे कि जेड़ा आप मुंडे पढ़े लिखे होके जाके कहते मेरा महबूब नहीं मानता, वो कहता 25,000 मुझे दो, 21,000 में महबूब आपके कदमों में। ते 18वें दिन अगले दुकान बदली होंदी। अगर कोई किसी नू किसी दे कदमां च लिया सकदा हुंदा ते बोलो इमरान खान ने SHO नू कदमां च लिया के FIR नहीं कटा लेनी। हाथ खड़े करके बोले कोई किसी दे कब्जे च हो सकता नहीं हो सकता। कब्जा सब जगह ते लिल्लाहि मिरासु समावाति वल अर्श, जमीनों आसमानों ते कब्जा अल्लाह दा है। अल्लाह कहता तबारकल्लज़ी बियदिहिल मुल्क व हुवा अला कुल्लि शैइन कदीर व मा तशाउना इल्ला इंशाअल्लाहु रब्बुल आलमीन। अल्लाह कहता जो मैं चाहां वो हुंदा है, जो इंसान चाहे नहीं हो सकता। अच्छा जे बंदा जो चाहता होवे ते फिर सस्ते किसी नौ नू सहारा सिटी च वखरा मकान बनाउण ही ना देवे। सस्सां तो बाद कौन तवीत कराउणा चाहता है? बल्कि बुढ़ियां एडियां नेक वली अल्लाह हुंदियां ने, बंदे कई बंदे तवीत नहीं ना कराउंदे मेरे वर्गे। तू साडे वर्गियां दियां बुढ़ियां नूं छाड़नी बरा मदनी केड़ा घर है आ तवीत करा। वो भाई चंगियां भलियां बीबियां दा ईमान बर्बाद करांदियां। जितने ये मेरे बच्चे पढ़े लिखे आज मेरे चन्न मक्खन मलाई आए, आप ये अकीदा मजबूत कर लें, कोई किसी को किसी के ताबे नहीं कर सकता। अगर कोई कर सकता था ताबे तो फिर दुनिया में जादू की हुकूमत होती, रहमान की हुकूमत ना होती। ये दुनिया में दलील है, अगर दुनियादार किसी पे गालिब आता तो अल्लाह का निजाम नहीं चल सकता था। अपने दिलों में ये बात आज तुमने लेकर जानी। जितने ये बच्चे बैठे हैं वो जी दुकान ते तवीज लाओगे ना गाहक बड़े आउणगे। अच्छा भी जे दुकान ते तवीज लाया ताड़ी दुकान ते गाहक बहुते आउण ते सहारा सिटी दे प्लाट विकण, फिर परले पासे दे सारे वेले घर नूं जाण, क्योंकि तवीज ते इधर मौलवियां दा डेरा बहुता है। साहब लिख लिख के दिती है बिचौरी दे कोलों ही प्लाट ने, वो बाकी सारे परले मक्खियां मार। ओ बोलो अज मेरे नाल वादा करो कि सारा निजाम किदे हथ दे अंदर है। हाथ चुको ना जरा, अल्लाह वाली धड़ी जबान नहीं बोलती है। चलो मैं एक राय देना, मैनू आ किसी घड़ी दी है, मुझे मैं नहीं वेची, मैनू को घड़ी दवे तो मैनू को आके मौलवी जी टाइम की होया तो मैं आखा मैनू पता नहीं, उन्होंने घड़ी वापस कर। जो तेन टाइम का ही नहीं पता तो घड़ी की करनी। हुण तुहानू जुबान किने दिती है? अल्लाह। ते जे तुसी अल्लाह वास्ते ना बोले तो वो जुबान वापस भी ले सकते। हुण मैं दोबारा जो पूछना ना, तुसा सब ने अल्लाह का नाम लफ्ज़ अल्लाह उच्ची कहना है। बाबे बुल्ले शाह ने लिखा है इक्को अलफ तेरे दरकार इल्मो बस करियो यार। कहते ने अलफ नाल अल्लाह बनता है, जिन्हों अल्लाह की समझ आ जाए पिछे रहिंदा ही कुछ नहीं। उस्ताद ने कहना बुलिया पढ़ पे, उन्हें कहा जी नहीं अजकल का मास्टर हुंदा ते कहंदा अलफनार चौरी जुल्फकार सब पढ़ाते ने सारे। उन्हें आखने अलफनार बे बकरी बे पंखा ते तख्ती, ते जे बोलो मास्टर होवे PTI वाला उन्हें ना ते तब्दीली। मास्टर भी तो अजकल पार्टियां वाले है ना, हालां मास्टर की कोई पार्टी नहीं होंदी, ओदे कोल हर पार्टी का बच्चा पढ़ता है। किस्मत नुए बशर तब्दील होती है यहाँ, एक मुकद्दस फर्ज की तकमील होती है यहाँ। मेरे अगे जेड़ी गल आवे मैं कर जाना होना, मैं डरदा डुरदा कोई नहीं हुंदा भी कोई बनना है। हाँ जी जेड़ी रात कबर चो ते बाहर हैगी नहीं। जिन्ने बुजुर्ग बैठे ने ना, मैं ताड़ी मौजूदगी च कहना है मस्जिद च भी किसी की पार्टी ना होवे, ते स्कूल कॉलेज च भी किसी की पार्टी ना होवे, ते सोसाइटियां च भी किसी की पार्टी ना होवे, क्योंकि हर तरह के लोग सोसाइटियां च रहंदे ने। ते मैं तुहानू जनरल बात समझाने वास्ते आया रनाला सिटी में। ये जितने बैठे हैं शादी के मौके पर ये प्रोग्राम है, और मैं ना नवी बच्चियां की तरबियत वास्ते कह रहा है कि विआह तो बाद सब तो पहला काम तवीज़ां दा शुरू होता है। ताबे हो जाए उहदे जवाई ताबे हो जाए, विच घर मरदे कुड़ी मुंडा, उधरों भी वार चलते ने उधरों वार चलते ने, ते रगड़े विच ये जांदे ने दोवें जी। जे उधर दा जादू गालब आ गया तो कुड़ी गई, ते जे कुड़ी दा गालब आ गया तो मुंडा गया। बोलो हुण ढिले पै ने भाई तालब दूजे तीजे सारे जिन्ने बैठे
ہن میں ہاتھ کھڑے کرانے نے دوبارہ آپ ذرا مل کے پیار نہ کہنا ہے سارے دے دلوں تے قبضہ کس دا ہے اللہ دا سارے دے کاروبار تے قبضہ کس دا ہے اللہ دا سارے دے تھوڑے تے بہتے رزق دی تقسیم تے قبضہ کس دا ہے اللہ یہ اللہ نے نظام اپنے کو رکھیا ہے اگر تیرا میرا ہوندا تے سارے کام لٹیا جانا تے ایک اور ہی پھڑا دو